میرے دل نوں کجھ ہوندا پیا ای۔ او جلدی جلدی مینوں لسی the glass لیا دے۔ او بھوتڑیا، تینوں لسی دی وجہ نال کجھ ہوندا پیا تے مینوں دولہے دی وجہ نال کجھ ہوندا پیا ای۔ او دولہا وچوں نکلیا تے او کدھ لگ گیا ای؟ ہیں؟ اوئے، او لعنتی کس ٹائم نکل گیا اے؟ تینوں میں آکھیا اے اوندے تے کڑی توں کڑی نگاہ رکھنی اے، توں اوہنوں تھوڑی جیہی آزادی دتی تے او نکل گیا اے۔ او بھوتڑیا، میرا کوئی نہیں قصور اے، میں مگر بھج کے گیا، اس کدھ توں چھال ماری تے ٹیٹاں واہ گیا ای۔ او جگیا، میں جی تینوں آکھیا ای آودے بھرا نوں نہ پرنا، اے کملا ٹل اے، سوانی نوں کوئی نہیں وسا سکنا، توں میری ہک نہ منی۔ او بھوتڑیا، او میں وس نال کوئی نہیں اینوں پرناندا پیا۔ او تینوں پہلے وی دسیا، اماں تے ابا میرے خواب وچ آئے نیں۔ انہاں کہیا ساڈا رملو کملو پرنا دیو، ایویں سڑا نہ مر جاوے۔ وے کملا مسیر میرا، بھوتنا کیوں توں چغلاں ماردا کھلوتا ایں؟ اوئے اساں تاں اس گلوں اینوں پرنیندے پئے ساں کہ زندگی دا تاں پتہ کوئی نہیں۔ او کیہڑے ویلے وی ساڈے ساہ ختم ہو سکدے نیں، مابے تیرا ٹر جاویے تے پچھوں اینوں کون سنبھالسی؟ چلو ماڑی چنگی رن ہوسی، آودا چلھا چلدا ہوسی نا، تے پکا کے چلو اینوں ٹکر دا گنا تاں دیسی۔ تے مڑ کھادی نہیں کھلا او ٹائم نال۔ یار لعنتی دی ہالی تیاری کیتی برات دی، تے اتھوں ائیں نکلیا جیویں کیڑے والا کتا نکل۔ اوئے او تاں نکل گیا، ہن اوہنوں لبھنا کنے؟ آپاں ہی آؤ لبھن چلیے اوہنوں۔ ہاں ہاں، لبھنا چاہیدا۔ او نہ ہووے کدے ٹرک دے ہیٹھ آ کے ماری نہ جاوے۔ ٹھیک ہے مو۔ وے کر تساں چپ کرو نا۔ او باؤ جگا، اتھے کھلا نہ رہو، چل کے اوہنوں لبھ کے پچھا لے آویے۔ او میری بہن، اپنے دوواں جاون دی لوڑ کوئی نہیں، اوہنے اپنے آکھے واپس نہیں آونا اے۔ او راتی آپاں اوہنوں گانا بنھیا، او کملا ٹل لگیا گیا ای تے جا تے لیٹرین وچ ٹنگیا اس۔ او میرے توں ویسے گھابریا واندا اے بھئی میری ایہہ شادی کیوں کراندے پئے نیں۔ میں تاں آکھساں ای کریے، چوپی تے اللہ دتے نوں گھل دیویے۔ انہاں نال واہ واہ یبلیاں ماردا رہندا اے، بیلی بنے ہوئے۔ انہاں دے آکھے ہٹیو سہی، جے آپاں مگر گئے تے او اگے سہی تے آپاں مگر ہوساں۔ اس گلوں تاں توں وی سچا ایں۔ راتی اوہنوں میں طوطا طرح سمجھایا، نوں کھٹاں دا سمجھدا ای نہیں۔ وے چوپی آئی کرو، تساں دوویں جنے لگے جاؤ، جا تے اوہنوں منا کے لے آوو۔ چنگا لے آونے آں اوہنوں، ساڈے گل آ مرنا پایا نے۔ آپ اتھے ڈول تے نسو، اسی وساں گلیاں چ لور لور کردے اس چبل نوں لبھدے۔ آ چل اللہ تے کھچ نوں لبھ آویے۔ او گل سنی نا میری۔ اوتھے اوہنوں کھچ کھچ نہ سدی، اوہندے پیریں ڈھہ جاویں، آ موقع ویلے شادی دا اے، او نہ ہووے تہاڈے نال لڑ کے دگا منہ کر جاوے۔ ڈھولن کتے میرا دیور، میں اوہدے واسطے سوہنی جیہی مالا لے کے آئی آں۔ او مسیتے سلام کرن گیا، اوندا انتظار کردے کھڑے آں۔ او کملا ٹل کدھ لگ گیا تے نس گیا اوئے۔ ہائے، او کیوں؟ او آہندا میں شادی نہیں کراندا۔ اوہدے گل چ ہار پائے ہوئے، پتہ نہیں ڈریا واندا بھیڑی گدھے طرح کہ کی چکر اے۔ اینوں گھلدے پئے، اوہنوں لبھ کے لے آوے۔ جا وے چوپی، فیر فٹافٹ اوہنوں لبھ کے لے آ۔ شگناں the time لنگھی جاندا اے، آپاں اگلے بوہے وی جانا اے۔ آہو۔ آہو، آہو تے گھر رکھیا جے، بس اگاں نہ ٹریا جے، جاندے پئے آں، جاندے پئے آں۔ اوئے ہن کیویں کھڑا ایں؟ میں مڑ جاواں؟ میں تیرا پیو ہاں، ہر گل مینوں پچھنا، تیرا بیلی جا لبھ لیا گیا۔ میں اوہنوں بیلی بنانا ای نہیں اے، بڑی وڈی غلطی کر گیا۔ اوئے اگاں حال پا کھلا اے اتھے گاں دے پترا۔ وے نوں کھٹاں دے، توبہ، توبہ۔ چاچا ڈگا مار وے۔ بھوتڑیا، ہاں؟ اے تو ہور مار، ٹھکا ٹھکا مار۔ ہاں، ہاں۔ کیتا تہاڈا بوہا کھولاں تے میں کھول چھڈیا۔ تیرا بوہا ہن میں ایں دا کھولساں، جیہڑے اگوں ودھے ہوئے دند نا، ایہہ سارے کٹ کے باہر چا کڈھساں۔ اوئے بغیر پچھڑ والی باندری، اپنے آپ وچ کھلو۔ او نہ ہووے تیرے بھرا دی شادی چھڈ کے میں گھر وگ جاواں۔ او پھکھ کھاون والا کھچر، ایتھے توں سانوں موڑیاں نہ دے۔ تساں نہ رلے گیو تاں برات کوئی نہیں جاونی۔ چل نکل گھروں ساڈے۔ او توں میری بھین نال ایں جنبا لائی کھلوتا جویں ایندی تیرے نال منگنی ہوئی اے، بے غیرتا۔ اوئے غیرت کوئی نہیں اس بندے نوں۔ غیرت تاں میرے چ بڑی آہی، پر توں نے مینوں بہوں بکل پایا۔ دا گل ویکھ کیتی کھلوتا۔ او غیرت تاں تیری تاں ہووے ہا، او جیہڑی وار کمبھاراں دے گھرے تہاڈیاں دو گئیاں نیں تے ہٹاون واسطے گئے تے اگلا اگوں پچھاں ٹینڈ کر کے گھلی آہی۔ او غیرت تاں تہاڈی اودوں مر گئی تے ہن توں کیہہ شے دی غیرت بنائی کھلوتا ہیں؟ اوئے ایتھے آرام نال کھلو جا، میں تینوں آہدا پیا نہیں تاں بھوتنیا تیرا سر ہونا ای، میرا لتر ہونا ای۔ میں چپ اس وجہ توں کیتی کھلوتا، او میرے بھرا دا توں یار ہیں۔ یار ال نہ ویکھو، ایہدا منہ گڑ کے توں باہر کڈھ۔ چلو ہو جانے، ہن بیادری چ آیا کھلوتا تے بندہ بھیڑا لگدا پیا جاندا ہویا۔ او غیرتاں دے پہاڑ آ، تیری ایہہ وی مہربانی ہے جیہڑا توں مینوں آکھ چھڈیا مسیر اتھاں ہی کھلوتا رہو، شادی چھڈ کے نہ جاویں۔ نہ جاویں۔ ہن آیا نا لین تے؟ آ باہر کھڑا رہن دے، بھاویں کتا شریک ہے، بوہے تے کھلوتا، دفع کر پر۔ ہاں، ہاں، اینوں آکھو ڈھول نوں وی گیڑ لوے تے ایویں لے کے کھلو رہیا بڈھا داند۔ اوئے اگاں لگیا یار، لگیا اے، شادی تے عذاب تے چڑھے وانے آ۔ ہیں؟ اوئے آ کلہا تاں ڈھولن والا ہے۔ ہاں جی۔ آ مالا وی ایتھے ٹنگا کھلوتا ہے۔ اوئے ہن دیر نہ کر، ایتھے ڈھولن نیڑے تیڑے ہی کدائیں ہے۔ آ لبھی اے، ایتھے کدی لاگے ہی ہونا ای۔ آ وی پھڑ۔ پھڑ۔ آ جا۔ ادھر زندگی کا جنازہ اٹھے گا، ادھر زندگی ان کی دلہن بنے گی۔ جوانی پہ میری ستم ڈھانے والو، ذرا سوچ لو کیا کہے گا زمانہ، کہے گا زمانہ۔ بڑا مینوں پرنیندیاں، آ ٹھٹھو لبھ لو۔ ایہہ آپاں نوں اج نہیں لبھدا، چبل جیہا بندہ ہیگا۔ میں منتاں کراں بہوا، نہ مینوں پرنا بہوا، میں ترلے کریندا ہاں، نہ مینوں توں پھسا بہوا۔ او توں کدے آ گیا لعنتیا؟ او میں کدے وی نہیں آ گیا۔ او میں مصیبت نوں پھس گیا۔ آ ویلا ہتھ جڑے ہی نہیں۔ آ ساڈے نال چل۔ کیوں؟ او یار، توں کیوں نوں چھڈ۔ او اک واری گھر چل، او تینوں سارا کجھ دسنا میں۔ مینوں توں کوئی شے نہ دس، میرا ایہہ آرام the time ہے، میں تے ستا پیاں۔ آ جا، تینوں آرام اوتھے کروانے آں۔ نہیں، ایہہ گھر آرام کروائنا اے۔ گھر نرا کھڑکار گھتی کھلوتے ہو، اوتھے کیا سکون اے؟ چس تاں ایتھے آئی پئی اے۔ گھر تینوں آرام نہیں، بالکل نہ جا۔ توں میرے نال چل، تینوں چل جلیبی کھواواں۔ جلیبی؟ ہاں، ہاں، آ جا۔ آ جا، آ جا۔ آ جا۔ پکا پہلے وعدہ کر، جلیبی کھوائیسیں؟ میں تینوں آہندا پیا جلیبی کھواساں۔ نہیں یار، متوں کوڑ ہووے۔ اوئے آ جا، باہر کھڑا ای۔ آ جا، آ جا، آ جا۔ آ جا۔ جلیبی۔ کھواساں، چل لگا ٹور۔ او بھرا مکھیا۔ ہاں جی۔ تیرے ذمے جیہڑے جیہڑے میں کم لائے، تینوں چیتے سارا اے؟ ہاں جی، سارے کم مینوں یاد نیں باؤ، کیوں پریشان ہونا؟ نہیں، پریشان میں تاں ہوندا پیاں، اللہ دے بندے، دیکھ کتھے آ گیا۔ جنج اگر موقع تے آ گئی تے ہر شے تیار نہ ہوئی تے بندے دا مکالا ہوندا اے۔ تینوں باؤ ہر شے تیار ملسی۔ نائی آ گیا؟ نائی آ گیا تے دیگاں بندیاں پئیاں نیں۔ ہن تے بڑی گل اے یار، سارے کم ای ٹھیک ہوندے جاندے۔ تے اپنی دھی دا معاملہ اے، آپدا خیال نال رہویں۔ سمجھ آندی پئی نا؟ جیہڑا کم ہون والا اے، جلدی کرایا کر۔ ٹھیک اے باؤ نظریا۔ چلو، ایہہ سارے کم ہو گئے نیں تاں ہن توں اٹھی تے تیاری کر لے گا۔ او میں تیاری کر لینا، پہلے کم تے نبیڑ لواں۔ تے طوطی کدے؟ آ جاندا اے، میرا سوٹ لون گیا اے۔ اوئے، او تیرا سوٹ لون گیا اے نا، او یا آوے، اوہنوں آکھ تیرا پیو پیا آہندا بنداں والے پاسے منجیاں چار ہور ڈاہ۔ تیرے کپڑے وی استری ہوئے پئے نیں تے توں وی بدل لے گا۔ چلو، میں بدل لینا، چاہ دے۔ اماں، تیرا چپڑا لے آیا۔ چل اُراں دے مینوں۔ شکر اے لے آیا تاں۔ او طوطی پتر۔ ہاں جی۔ میری سن لے گل، بنداں والے پاسے منجیاں تھوڑیاں نیں، ترے چار منجیاں بچہ اوتھے ہور ڈاہ چا۔ تے آہدا نا، بھرا ایں توں بھین دا۔ اپنی دھی دا کم اے، سمجھ آندی پئی نا؟ بھج نس کے کسے شے دی کمی نہ ہووے۔ اوئے ابا، کسے شے وچ کمی نہیں ہوندی، توں ٹینشن نہ لے، تیرا سر نیواں نہیں ہوون دینا۔ چلو ٹھیک اے میرا پتر، دھیان دے نال۔ تے رانیا، میرے کپڑے دے نا، میں وی بدل لواں۔ چاچا مکھا، آپ چلیے اوہدے منجیاں دے۔ چل۔ ایہہ تیری کی بدمعاشی اے چپی؟ توں مینوں جلیبی دا آکھ تے مینوں گھر لے آیا۔ آ میری گل سن، تینوں گھر لیاندا اے، او مالا پا، اوس توں بعد جگا بھرا تینوں جلیبی کھواسی۔ بھئی کیوں؟ جلیبی واسطے مالا کیوں پاواں؟ ایہہ مینوں پرنیندے نیں، میں نہیں پیندا؟ اوئے ہوئے، پرنا دے نہیں آ، بھرجائی دی گل تاں سن غور نال۔ سنا۔ میرا سوہنا دیور، ایہہ پا نا ذرا۔ آپاں کیہڑی تیری شادی کرنے پئے آں؟ تینوں تے میں ویسے ای پوا رہی آں کہ کڈا سوہنا لگدا پیا۔ ہاں۔ بھابی سچی؟ ہاں۔ ہن میرا فوٹو بنا۔ ہاں، فوٹو بنانے آں، ہن آپاں منگوانے آں۔ ہیں؟ تے باؤ، جلیبی؟ جلیبی میں تینوں دینا۔ فی الحال آ گئے نیں کہ تینوں گلاب جامن کھوایا رکھو، ابا نا شوگر ہوندی کدائیں تے آ لتر لاہ چا۔ لتر لاہ چا، ایہہ لتر میں لاہ تے پا لیا نا، میرا پرانا ہو ویسی۔ اوئے ہوئے، پرانا ہو ویسی، او ہک پائی پھرنا تے ہک کوئی نہیں، ایہہ لگدا جو گڈی ریڑھی پنچر ہوئی ویندی۔ آہو، تیرا تاں دماغ کوئی نہیں۔ چٹ دے پوئی عقل توں، جیلے ایہہ پرانا ہو ویسی، ترٹ ویسی، ایہہ پا لیساں۔ او مسیر، او اینوں ہیٹھلی اتلیاں لا کے ولا کے لے چلو یار، لیٹ نہ کرو۔ ہاں ہاں، او بھاؤ اگاں جلدی کر، اوتھے بندے تیرا انتظار پئے کردے تے سوہنیاں سوہنیاں کڑیاں تیرا انتظار پئیاں کردیاں، میک اپ کر کے۔ او آہندیاں ڈھولن کدوں آوے، او تیرے توں پیسے سٹو ہن، تیرے تے بڑیاں خوش ہوئیاں آہندیاں۔ نالے ست رنگ دی مٹھیائی وی اگلیاں نے بنا کے رکھی ہوئی اے۔ پتہ اے تینوں، جلدی جلدی آ جا، نہیں تے ختم ہو جانی اے۔ ہاں، ایڈے ایڈے ہڈ نیں اوہناں چ، مکھو کڈھ کے کھاویں کٹے دے گوشت نال زردے۔ ہائے بھابی، توں سچی ایں؟ ہڈوں پنجوں صفا؟ ہاں۔ بھاؤ، جیہڑی ہڈے بوٹے دی گل کیتی اے، ایہہ گل مینوں چنگی لگی اے۔ مڑ چلیے۔ ہاں، مکھو کھاون دا بڑا شوق رکھنا، تھالی چ اگے کریں، اتوں آ ڈار چھنڈیں۔ او ہاں ہاں، ہڈیاں اوتھے رج جاسن، بلا شک چٹی رکھیں۔ چٹی نہ، آسن جگے دا بھرا نہیں، ایہہ کتا اے۔ بھاؤ، بوٹے آپاں کھا، ہڈیاں ایس کھچر نوں سٹ۔ ٹھیک اے، چل ایویں کر، ہڈیاں بھئی توں کھانیاں۔ ٹھیک اے، ٹھیک اے، میں کھاساں۔ نی سندری، نی آ جاؤ نا۔ شیطان دی مندری۔ اوئے، ایہہ نہ اوہدی بہن روز دی سہی۔ ارے بی بی، آ جا۔ ہاں، آ میں آکھیا جھٹ انہاں نوں لے کے جاسی لبھدا لبھدا ڈھولن بائی نوں۔ اتنے تک میں کپڑے چینج کر لواں، اگوں تاں سارے شریک کٹھے ہوئے ہوسن۔ اگلے آکھسن ویکھ لے دولہے دی بہن کپڑے چج دے نہ پا سکی۔ صدقے بھائی صدقے، میری بہن تاں چن دا ٹوٹا بن گئی، جٹا ویکھ پراں۔ ہاں، ویکھنی پئی آں، ماشاءاللہ سوہنی لگدی پئی اے۔ باؤ، مینوں غیرت آ، سیانے آکھ، پہلے بھیناں پرنا، مڑ بھرا۔ اوئے اُراں آ جا، جیویں ٹرک ڈگیا ہوندا، جیویں کمانیاں ڈگیاں، اوہ تے کہنا تاں تیرا غیرت نال ٹنڈی بنا کے آ تعلق اے۔ تینوں پیا آہنا چلیے، غیرت نہیں ہے؟ بھئی ہن ایتھے جیہنے لا تے کھلوتا ہے، او مہنگ کوئی ہور لے جاوے، اوہدے چ کوئی بے عزتی نہیں۔ چپ کریں نا۔ ہائے کملا ڈن آ، توں سانوں کیوں عذاب تے چاڑھی کھلوتا ہے؟ او میں اپنے مامے دے گھرے منگی ہوئی ہاں، او کنکاں چا کے اتوں میری شادی وی ہو جاسی، فی الحال توں آودا سوچ۔ چلو ہن لیٹ نہ کرو۔ او بھائی، ڈھول وجا، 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 ڈھول وجا۔ وجا۔ توں دھماکے مارن ہو جانا۔ آ تکلی یار، جلدی کر لا، جنج جاندی پئی، لیٹ ہو جاسیں۔ آ صبر ہی کوئی، صبر دا شے وچ ہے وی کوئی نہیں۔ آ جا یار، لیٹ ہوندی پئی ہے۔ چلنے آں، کگی تاں پھیر لواں۔ پھیر لا، گھنٹہ ہو گیا تیری کگی نہیں پھری۔ اے پھردا پیا، کاہلا نہ پو، چام چٹھی دے بچے آ، ہجے پرفیوم سٹنا تے مڑ آپاں جانا ہے۔ آ جلدی کر لا، کی سٹنا ہے اتے سٹ، لیٹ نہ کرو۔ بس یار، صرف 1 منٹ۔ جبدے کر لا، جبدے۔ صبر کر۔ باؤ، مینوں ایہہ بابے کول کیوں بہا؟ او کملے داند آ، ایہہ بابا نہیں، ایہہ مولوی اے، تے بہایا تیرے کولوں تاں پاروں اے، تیرا جنازہ جائز کراؤں آ۔ اگلے نے تے کھچر، میں کوئی مر گیا؟ او مر تاں توں نہیں گیا، ایتھے جیہڑی گلوں اسی آئے بیٹھے آں نا، اسی او آودا مقصد تاں پورا کرنا ہے نا۔ تے کرو، مینوں اتے کیوں بہایا ایہنے؟ اوئے ہوئے، او 2 منٹ چپ کر جا۔ تے روٹی لے آؤ۔ بابا جی کول بہائے، پھلکے دیندے نے۔ اوئے، 1 منٹ رک جا، ایتھے کوئی نکے شنکے لاونے، وکنیاں پلیٹاں توں کھاونیاں۔ ہاں ہاں، بابا انگوٹھا لا۔ ہاں بھئی، میں نکاح پڑھاؤں، تہاڈی اجازت ہے؟ ہاں جی مولوی صاحب، اجازت ہے۔ باؤ، ایہہ نکاح پڑھا، میری شادی کر، مینوں پھسا۔ او میرا بھرا کملا سیانا، تینوں پھساؤں نہیں ہے، تینوں روٹی کھواؤں ہے۔ تے روٹی کھاون توں پہلے کجھ انہاں دی شرطاں ہوندیاں نے، او پوریاں کرنیاں پوندیاں۔ او دسدی نہیں ہے، چپ کر تے بیٹھی ہوئی ہے۔ ڈھولن، جیویں تیرا بھرا کہندا پیا ہے، میرا پتر اونج من جا۔ ہاں بھابی، توں میرے نال پیار کر، مینوں پال، توں گل صحیح کر۔ بابا، کھیڈ شرطاں۔ ہاں بھئی ڈھولن، سائرہ ولد نجرا، اوہدی چھوہر تینوں قبول ہے؟ نہ۔ کیوں؟ اوئے، او تے میری بہن ہے۔ ہیں؟ ہاں۔ اگر ہماری ویڈیو اچھی لگے تو ہمارا چینل سکوپ 360 کو سبسکرائب کریں اور بیل آئیکن پریس ضرور کریں۔